اک دوئے نے بارے وچ برے خیالات، بری سوچ نہیں رکھنی چاہینی۔ تے گل ایہہ آ، ایہہ دنیا اک دھڑے آ تے چھوڑی لگے جاساں تاں بڑے بڑے طریقے نال۔ نہیں بھا جی، ایہہ تے تہاڈی پیار محبت ہے تے کیوں خاص ہوئے گی؟ کیوں جی، بھرا دی پیار محبت آئس کریم چ ہووے تے ہور ہی خاص۔ بندہ وے تے اس ملکا چ بہوں کجھ ہے جی بنائی گھننا۔ بالکل۔ کم کاج وے تے بہوں کجھ ہے، تے باقی ایہہ پتہ نہیں۔ السلام علیکم جی، امید کردا تسی سارے خیریت نال ہووو گے۔ تے میں باہر نکلیا سی جناب واک تے، جا رہیا سی پیدل آوارہ گردی کرن، تے پچھے آئس کریم والا بھائی مل گیا۔ میں کہیا چلو وکھاندے آں تہانوں جی یو کے دے اندر آئس کریم والے کیہو جیہے ہوندے نیں، تے اوہناں کول پچھدے آں اوہناں دی سٹوری جناب کیہو جیہی اے۔ تے پچھے بھائی ہور کھلوتے سی، بچے نوں آئس کریم دے رہے۔ میں کہیا وکھائیے تہانوں یو کے دا دیسی ماحول دا آئس کریم والا، ساڈا اپنا بھرا آئس کریم ویچ رہیا پچھے۔ چلو چلیے فیر اوتھے آئس کریم والے کول، وکھائیے تہانوں۔ کھانی جے آئس کریم؟ کنے کنے کھانی جے، پہلے ایہہ دسو۔ آئس کریم ہونی بڑی مزیدار۔ چلو چلیے فیر لاندے آں گپ شپ جناب۔ بھائی ہور کھلوتے نیں ماشاءاللہ، آئس کریم لائی نا۔ تے پچھاں گے اتے کی لکھیا جی، 99 فلیکس۔ ہن پتہ نہیں پی دی ہے یا کیہڑی شے دی ہے جناب۔ وین بڑی زبردست جیہی لگ رہی ہے، زبردست جیہا ماحول ہے جناب۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر جی، کیا حال ہے؟ کیا حال ہے جناب؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ میں اودھروں جا رہیا سی واک کردا، میں کہیا بھائی ہور آئس کریم ویچ رہے نیں، میں کہیا لانے آں گپ شپ تے وکھانے آں لوکاں نوں۔ بڑی شکریہ، بڑی مہربانی جی۔ ہور سناؤ، اپنی صحت کیسی ہے؟ دعا کریا کرو بھرا جی، بس دعاواں دی لوڑ ہے۔ ہور تے کیہڑی کیہڑی آئس کریم ویچدے او جناب؟ سر، آئس کریم رنگ برنگی ہے، جیہڑی تساں کھاسو اوہ تسی۔ اچھا، دیسی وی آئس کریم ہونی ساڈے پنڈاں تھاواں والی؟ ہاں، دیسی ہے، بلکہ اوہ پنڈاں تھاں توں ودھیا ایتھے آئس کریم ہے جی۔ اچھا۔ ایتھے آئس کریم ہر چیز۔ اوہ جیہڑی پنڈاں تھاں تے ہوندی سی، مکھیاں شکھیاں بہہ کے لگیاں ہوندیاں سی، اوہدا فلیور اپنا ہی ہوندا سی۔ نہیں، اصل وجہ ہے نا، دیکھو، پاکستان وچ جتنی چیز وچ زیادہ ملاوٹ ہوسی، اتنا اوہ زیادہ سواد دیسی۔ اوہ مکھی والا سواد اپنا ہی ہوندا سی، شوگر فری۔ ہیں جی؟ ایہہ ویکھو جی، بھائی ہوراں دی دکان ہے، میں تہانوں چیک شیک کرائیے۔ ایہہ ویکھو، زبردست جناب دکان ہے بھائی ہوراں دی۔ تے ایہہ لگی آئس کریم والی تے نال فریج والی وی رکھیاں ہوئیاں نیں دیسی ماحول دے اندر۔ سب کجھ جی، آہ پاکستانی ماحول ہے سب۔ ایہہ ویکھو جی، ایہہ زبردست جی فریج، فریزر لگے نیں، آئس کریماں زبردست۔ اک ادھ کڈھ کے وکھاؤ جناب، وکھائیے لوکاں نوں۔ ہاں جی، ٹھنڈا ماحول ہے جی، ایہہ ٹھنڈا ماحول ہے۔ ایہہ ویکھو جی، کیا ہی زبردست نیں جناب۔ ایہہ سب توں فیمس لالی ہے جی، زیادہ بکنی ہے جی۔ ایہہ بچے زیادہ پسند کردے نیں۔ بلو والی ہے جی، بلو لالی زیادہ تر بچے۔ تے پچھے کیہڑی چیز ہے جناب؟ پچھے سر جی سلش مشین ہے تے ایہہ وی اج کل اس دی ڈیمانڈ بڑی ہے۔ اچھا۔ ہاں، لوک سلش وی زیادہ پسند کرنے نیں۔ بہوں کھانے جناب۔ بالکل ہاں جی، ایتھے سسٹم اس نے وچ بڑا ودھیا سسٹم ہے۔ چلو، بڑی خوشی ہوئی جناب، میں جا رہیا سی، ہن تہاڈے کول انٹرویو لیندے آں جناب۔ تے پہلے ناں دسو، کی ناں بھرا دا؟ ناں سر جی اشتیاق حسین ہے۔ اشتیاق حسین، تے پاکستان کیہڑی جگہ توں؟ پاکستان ساڈا علاقہ ساڈا ضلع جٹاں دا، ضلع ساڈا کوٹلی ہے۔ کوٹلی چوں، اچھا، اچھا۔ ضلع جٹاں کھڑ ساڈے گراں نا ناں۔ ٹھیک۔ تے ضلع ساڈا کوٹلی ہے۔ کوٹلی پاکستان توں، زبردست۔ جی۔ اچھا، ایہہ اپنا جیہڑی ویگن ہے تے کیہڑے کیہڑے شہراں چ، کیہڑے کیہڑے چکاں چ، کہہ لو گراواں چ پھردے او لے کے؟ ایہہ سر جی، ایتھے اساں ہالی فیکس شہر ہی ہے تے ایتھے ہی پھرنے آں فی الحال۔ ایہہ گراں سمجھ لو، ایہہ چھوڑا۔ تے کتنا عرصہ ہویا ایتھے چلاندے ہوئے؟ ایہہ سر جی، ہالی فیکس دا میں کم کرنے آں، 5 سال ہو گئے تے ویسے تاں اساں آئس کریم نا کم تقریباً 15 سال ہو گئے کم کرنے آں۔ اچھا، 15 سال۔ ساڈے جے ٹبزی والے، مسٹر یامی والے۔ اچھا۔ انہاں کول اساں 10 سال کم کیتا آ۔ 10 سال۔ باقی ساڈا 5 سال ساڈا اپنا سسٹم ہے۔ ایہہ ہن سب اپنا سسٹم ہے جناب؟ انہاں کول ہی سارا سسٹم کیتا سی ساڈے نال۔ اچھا۔ اچھے رہن، تعاون اچھا کیتا نے۔ اچھا۔ جی ہاں۔ زبردست۔ تے کتنے بجے تک تے کتنے بجے تک رہندے ہو بھائی؟ سر جی، ساڈا ہونا تقریباً کوئی ویک اینڈ ہونی ہے، جس طرح یا ہالیڈے دیہاڑے ہونے نے، کوئی 12، 12:30 بجے کم شروع کر کے نو۔ ہاں۔ تے ایہہ نظام ہونا، 1 بجے شروع کری، لیکن اپنا بزنس ہے، تساں پتہ، جیلے دل اچھے اس لے کم ہے بھرا جو۔ ہاں جی۔ جیلے دل اچھے اس لے تساں کم ختم کر لو، کسے بندے نی رکاوٹ کوئی نہیں ساڈے۔ تے اک ہور گل دسو جناب۔ جی، جی۔ پاکستان چنگا سی یا انگلینڈ چنگا ہے؟ سر جی، پاکستان وی چنگا، اپنا ملک ہے، تے انگلینڈ وی چنگا۔ ظاہر ہے جے پاکستان نوں لوک اساں اتھے آئے آں تے چنگا تے تاں ہی آئے آں نا۔ بالکل۔ تے ہن ہر بندے نا اپنا اپنا اوپینین ہونا، اپنی اپنی اک سوچ ہونی ہے، اس وجہ سوچ نال اوہ گل بات کرنا بندہ، یا تساں کیا اپنا اوہ جیہڑا وی اوپینین ہونا دینا۔ جی، جی۔ اساں تے اس ملکا چ آئے آں سر جی، پاکستان تے ساڈا اپنا تکو اک ہر چیز ہے، اپنا ہر چیز اتھے وسدا ہے۔ بالکل۔ لیکن جیہڑا اس ملکا چ اساں آئے آں، تے اس ملکا وچ ظاہر ہے اتھے سسٹم سارا کوئی نظام ہے تے اتھے لوک آئے۔ بالکل، او صاحب پردیس دتا بہت کجھ ہے، کیوں جی جھوٹ ماریے بھائی؟ تکو جی، پردیس چ کئی لوک اساں پاکستان نوں اتھے آئے آں تے آخنے نہیں جی، پچھلے کیوں آخنے نہیں یار، ایہہ کجھ نہیں۔ لیکن میری سوچ تے ایہہ ہے جی، تساں پاکستان بہت غربت ہے جی، ہر نظام ہے۔ ظاہری گل ہے۔ جس نے کول پیسہ بہوں ہے، جیہڑا غریب ہے، اوہ بے شمار ہے۔ بالکل۔ تے جیہڑا کھانے پینے آلا ٹھیک ہے، اسے کولوں بندہ پچھے تے اوہ آکھسی جی، پاکستان تے ہشک چنگا آ، لیکن پاکستان چنگا کوئی شک نہیں، لیکن پیسے جے ہن تے پاکستان چنگا۔ ظاہری گل ہے، جیب چ نوٹ ہوون تاں ہر بندہ سلام وی کردا ہے۔ کیوں جی؟ جیب چ خالی ہووے۔ محنت کرنے والا بندہ وے تے اس ملکا چ بہوں کجھ ہے جی، بنائی گھننا۔ کم کاج وے تے بہوں کجھ ہے۔ تے باقی ایہہ پتہ نہیں، ایہہ ملک ٹھیک ہے جی، تساں اس محنت کرنے والا بندہ وے تے میں بالکل، بندہ محنت کر سکدا ہے، تے کے مشورہ دینا چاہنے ہو اگر کوئی بندہ پاکستان نوں آنا چاہوے، خواہش مند ہووے؟ جی جی۔ کیونکہ اسی تے ایتھے جلے ویکھدے نے لوک باہروں انگلینڈ، انگلینڈ تے بڑا سہانا جیہا لگدا ہے۔ اسی پاکستان ہوندے سی جناب، تے کم کر کے راضی کوئی نہیں سی ہوندے۔ بالکل، ایہہ گل صحیح ہے جی۔ کیوں جی، کدے ادھر کدے ادھر، تے پتہ اودوں ہی لگدا جلے بندہ پردیس آندا ہے۔ لیکن تساں پردیس آخنے ہو جی، اساں پاکستان والے بندے واسطے آخنے آں جی، اس ملکا چ کم کاج وے، سب کچھ چیز وے، تے جو کچھ بندے اس ملکا چ آئے نے پاکستان توں، بالکل۔ جو کچھ بنایا نے، اتھے رہی تے بنایا نے جی۔ ظاہری گل ہے۔ ہن جے بندہ پاکستان والے کی مشورہ دے جی، نہیں جی، اتھے کچھ نہیں۔ بہت کچھ ہے۔ اتھے کچھ نہیں تے اتھے اوہ لونا گیا بندہ۔ بالکل۔ اوہ کیا لوڑی جا، اوہ وی لگا جا ملک ہے اپنے۔ بالکل۔ لیکن اس ملک چ بہت کچھ ہے جی، محنت کرنے والا بندہ وے تے بہت کچھ بنائی گیا۔ بالکل۔ لیکن کچھ اوپینین، اساں ہیلی فیکس رہنے والے بندے آں جی سر جی۔ تے کی خیال ہے فیر بندیاں دا کہ اتھے بندے چنگے وی ہوندے نے، ماڑے وی ہوندے نے؟ اصل پتہ نہیں کہ ہر بندے نی اپنی اک سوچ ہوندی ہے۔ بالکل سوچ ہے۔ جیہڑے بندے اج کل، میں اپنے ذہن نال اک سرچ کیتی ہے جی، لوک جیہڑا اتھے محنت کرنے والا بندہ ہوسی نا، اس نے مگر وی دوڑنے ہوسن۔ ظاہری گل ہے۔ اساں جی یقین کرو، بندہ کیا کرنا ہوسی تے اساں اس نوں اتھے پہنچائی ہونے آں۔ اصل رولا ہے، ساڈے تے سڑیاد پن بہت زیادہ ہے۔ اساں کسے نوں ویکھ کے خوشی نہیں ہوندے۔ نہیں، ایہہ وی اک چیز، چلو، ایہہ وی گل تساں نی صحیح ہے، انسان حسد جیلس بہوں کرنا۔ بہت کرنا، کرنے وی اپنے۔ اس نے تو علاوہ جیہڑا ایہہ ملک ہے نا جی، اساں ہن تکو جی، اساں ٹورزی والے کو 10 سال کم کیتے نے، ساڑا اپنا بزنس 5 سال ہوئی گیا۔ جی جی۔ تقریباً اساں کی 20، 21 سال ہو گئے اس ملک وچ۔ زبردست۔ اچھا، دو تریاں جگہ ہور اساں کم کیتا۔ تے اس ملک وچ محنتی بندہ کم کرنا جی، ہور کوئی اجے دو نمبر نے کم کونی کرنا۔ لیکن اساں ایہہ سرچ کیتی ہیلی فیکس نے لوکاں نی، مثال بندے کی اتھے پہنچائی ہونے جتھے بندے کچھ کیتے ہی نہیں ہونا، ایہہ تے نہیں کیتے ہونا۔ ظاہری گل۔ مگر دوڑنے رہنے آں۔ بالکل۔ یا اس نے فیملی نے اساں تکو جی سی ڈی اگے پچھے، یا اس انسان نی سی ڈی کرنے، ماڑی سوچ نے مطابق لوکاں وچ جعلیت ہے جی۔ تے اساں لوک، انسان کوئی ہے جی، اس اپنے گرمنے چ نہیں تکنا، اوہ کتنا صاف ہے، کتنا پاک ہے۔ بالکل، اوہ کہندے سیانیاں دا گل اک ہے، اخان ہے، آہدا بندہ اپنے گریبان جا کے ویکھے نا، اسی آپ خود کتنے کو صاف ہاں۔ ہیں جی، تے گل ہی ختم ہو جاندی ہے۔ اساں دویاں دے کیڑے کڈھدے رہندے ہاں، اٹھدے بہندے۔ بالکل جی، اساں آخنے آں جی، اساں دوئے انسان کی اس مقام پر کھلائی ہونے آں، جس انسان پر مقام، اوہ جے اپنی واری اچھے تے اتھے تیار نہیں ہونا۔ بالکل، فیر اوہ نفرت پیدا ہو جاندی بندہ، بالکل۔ لیکن انسان نال جیہڑے ساڑے لوک اس طرح دے کم کرنے نا، دوئے لحاظ نال تکو تاں اس انسان نال دوسراں نی سوچ اس نے واسطے اللہ تعالیٰ نے دو طرفوں اساں دعا کرنے جی، اس کی اللہ تعالیٰ نے ذات کوئی ہدایت انساناں کی دئی چھوڑے۔ بالکل جناب۔ تے جلے اللہ تعالیٰ ہدایت دئی چھوڑے تے انسان برا دوئے کی آخنے والا وی اوہ چنگا آکھسی۔ بالکل۔ لیکن جلے نہ ہدایت لبھے تے اوہ کیا پتہ تا قیامت تک سارا دوئے بارے خیالات یا غلط زباناں استعمال کرنے ریاں۔ تے باقی جس نے بارے چ کوئی بندہ گل کرنا ہونا تے پتہ اس کی وی ہونا یار کہ کیا لوک کری رہے۔ ظاہری گل ہے، تے ہر چیز پتہ۔ تکنا جی، چلو اللہ نی ذات آیا، چلو اک نہ ٹائم ایسی اوہ اپنا جواب انتقام۔ بالکل، تے بندہ اگنور کر جاندا، بندہ سیانا بندہ بولدا نہیں۔ ایہہ کم کرنے نا، 5 سال ہو گئے نا، ہیلی فیکس وچ آئس کریم نا کم کرنے۔ جی جی۔ اچھے لوک وی ہن، بہت اچھے ہن جی، جیہڑے ساڑی زبان پر وی ہے تے دلے چ وی ہے۔ ظاہری گل۔ اچھے لوک۔ بالکل۔ جے ایہہ ساڑے کسٹمر وائز ساڑے کول اچھنے ہن، بہت اچھے لوک نی، فیملیاں وچ اچھنے ہن، بچے اچھنے ہن، بچے کلے اچھنے ہن، بڑے اچھنے ہن۔ ہاں، ظاہری گل۔ لیکن اساں انہاں کی، یقین کرو، اساں اچھے لوک نو۔ بالکل۔ تے جیہڑے برے لوک ہوسن، اوہ وی زبان پر وی ہوسن تے دلاں چ وی ہوسن۔ ظاہری گل ہے، اوہ تے فیر بندہ زبان وچ انہاں واسطے ساڑے خیالات تکو جی، زبان ساڑی انہاں واسطے ہن تعریف تے نہیں کری سکنی، جیہڑی سچی گل ہے۔ غلط الفاظ ہی آخنی ہے، لیکن اساں ہن تساں انٹرویو کیتی، اساں اوہ جیہے الفاظ نہ انہاں لوکاں چ آخنے چاہیے۔ آخنے دا فائدہ کوئی نہیں، اگر اسی انہاں دے خلاف برا چ آکھاں گے تے انہاں چ ساڈے چ فرق کی رہ جائے گا؟ کیوں جی؟ چلو جی۔ اساں تاں دعا ہی کر سکدے ہاں جی، اللہ تعالیٰ انہاں نوں عقل دیوے جی، عقل فکر دیوے، ہدایت دیوے جناب۔ لیکن پنج انگلاں برابر نہیں برابر نہیں ہوندیاں تے برے چنگے۔ لوک جیہڑے اس طرح نال کری رہے نے یا سوچی رہے نے، ایہہ سوچی رہو انہاں نے لوکاں نے اندر کوئی اپنے اندر کوئی ایہہ جہی کیٹیگری ہے۔ چلو، ایہہ تے ہے۔ بارے وچ خیالات یا ایہہ جہی سوچ رکھنے نے۔ باقی ایہہ ہے جی، جے انسان کسے پر کوئی گل کرنا، کوئی نظر یا سی جی کرنا، تے رب نی ذات ہے، اوہ ساریاں پر کری رہی۔ بالکل۔ اوہ ساریاں کی جاننی ہے کہ انسان کرنے نے پھر۔ باقی ایہہ ہے جی، اللہ اللہ کرو جی۔ تے مل جل کے رہو جناب، اک زندگی ہے۔ ہاں جی۔ اساں اتھا کم کرنے آں نا، اج دیہاڑ لاساں، کیا پتہ اس نے توں اگے اساں قدم چاساں نہ نہ چاساں۔ تے اساں اس خیالات نال کم کرنے آں جی، زندگی کیا پتہ دوبارہ ہوسی نہ ہوسی۔ ساڑی طرفوں کوئی اس انسان واسطے، زبان واسطے کوئی ایہہ جئے لفظ نہ نکلی جان، اس نے دلے لگی جان۔ بالکل۔ ایہہ چیزاں نیں، لیکن تے مل جل کے رہو، اک دوئے نال لے کے چلو۔ ہاں، تھوڑا جیہا اک گل چلو خیال رکھو۔ تے اتنا اساں وی نہ آکھنے، لیکن کجھ اساں آخنے جانے جی انسان نے اندر جیہڑا کوئی تھوڑا جیہا کوئی لوک ہی ہے یا تھوڑا جیہا بے غیرتی پن ای، ایہہ تھوڑا جیہا ختم کری اوڑن تے باقی نظام ٹھیک ہے۔ بالکل۔ ایہہ سارے لوکاں وچ اساں ہیلی فیکس فیر کیہ کہنا چاہو گے آخر وچ؟ کی میسج دیو گے فیر ساریاں نوں بھائی؟ آخر وچ ساڑا میسج ایہہ ہے جی، جتھے وی اساں مسلمان آں، اک دوئے نال رلی ملی تے پیار محبت نال رہنا چاہیدا جی۔ اک دوئے نے بارے وچ برے خیالات، بری سوچ نہیں رکھنی چاہیدی۔ تے گل ایہہ آ، ایہہ دنیا اک دھڑے آ تے چھوڑی لگے جاساں تے بڑے بڑے تکے نال اساں توں جیہڑے سوچنے سن اساں پہاڑ پٹھے کری اوڑساں، بالکل۔ تے اوہ وی اج قبر نے اندر، ٹھیک ہے؟ بالکل۔ تے جانا اساں وی اسے جگہ پر ہے، تے بعد شاید اس جگہ پر جائی تے اللہ تعالیٰ وی حساب گھنے تے کوئی ایہہ جیہیاں چیزاں رلائز وی آن، بالکل۔ جس نال تساں پچھتاوا کرو، لیکن وقت ہتھ وچ نہ اچھے۔ بالکل۔ اس معنی جینیاں جینیاں اک دوئے نی انسان نی قدر کرو، جے کری سکنے ہو۔ بالکل۔ باقی ایہہ رہسی ناں اللہ نا۔ بالکل۔ تے ایہہ زندگی اک جیہڑا اینڈ ہوئی جاسی۔ بالکل۔ بھائی ہوراں بڑا زبردست میسج دتا۔ بالکل۔ بہت شکریہ جناب، بڑا تساں ٹائم دتا۔ تے بڑی مہربانی، شکریہ جیہڑا تساں ساڑے کول اج آئے ہو ٹرنے پھرنے۔ جی۔ چلو قدرتی برابر آئی گئے آں۔ بالکل۔ تے میں اللہ تعالیٰ تساں نے وی چینل وچ مزید برکتاں پائے۔ آمین جی، تے بس۔ دیسی جٹ بڑا اچھا چینل ہے، اساں تکنے آلے وی آخنے جیہڑا ساڑا ویو وی تکسن یا ہور وی اگے جایا، بھاپے ہوراں کی سبسکرائب وی کرو، انہاں نی سپورٹ وی کرو، تے بڑے چنگے بندے نیں، تے ماشاءاللہ بڑے اچھیاں انہاں گلاں وی کیتیاں، تے اساں وی اپنا اک اچھا انہاں کی سوچ اپنی نا اوپینین وی دتا۔ بالکل، ایہہ ویکھو جی۔ ہاں جی۔ زندگی رہی تے فیر ملسی تے تساں کی اتھاں نی آئس کریم وی ٹیسٹ کراساں۔ بالکل جی، اساں آئس کریم ٹیسٹ کرساں۔ ایہہ ویکھو، میں تہانوں وین وکھانا جی، ایس آئس کریم تے لگیاں نیں ساریاں۔ ایہہ ویکھو فلیور زبردست جیہے ملدے نیں۔ کیا ہی زبردست ہے جناب، تے بھائی ہور دین لگے نا آئس کریم۔ آئس کریم ساڈی دین انشاءاللہ مزیدار ہوسی۔ ایہہ ویکھو جی۔ ویسے تے ایہہ کوئی نویں چیز کونی تساں واسطے کہ تساں اس ملکے وچ رہنے کھانے پینے آلے ہو۔ نہیں بھائی جی، ایہہ تے تہاڈی پیار محبت ہے تے کیوں خاص ہوئے گی؟ کیوں جی، بھرا دی پیار محبت آئس کریم چ ہووے تے ہور ہی خاص ہو جاندی جناب۔ نہیں، ایہہ گل بانے نا میرا ہے کہ تساں واسطے کہ اس ملکے رہنے ہو، کھانے پینے ہو، اس وجہ توں چلو اساں، تساں ساڑے کول آ گئے تے ساڑی پیار محبت۔ ہائے، ایہہ ویکھو بھائی ہور، ایہہ پیار محبت تے خلوص دے آئس کریم بھائی ہور دے رہے نیں۔ ہوا بڑی ٹھڈی چل رہی جناب، ایہہ نہ اڈ جاوے۔ ایہہ سائیڈ تے میں وکھائی نہیں، ادھر وی لگیاں نیں جناب زبردست دیاں چیزاں۔ واہ جی واہ، تے بھائی ہوراں دا کیا بات ہے۔ آئس کریم میرے واسطے بنائی ہے تے لیاں گے آئس کریم، کھاواں گے انہاں کولوں جناب ودھیا جیہی آئس کریم تے تہانوں وکھانے آئس کریم دا مزہ کیہو جیہا ہے۔ تے سواد آئے گا جناب، تے پیار محبت نال بنا کے دتی بھائی ہوراں۔ تے کیمرہ رخ چینج کردا تے کھانا تے ہے ہی ہے جی۔ میں ٹیسٹ بنانا تے بندا ہے جناب، ٹیسٹ کردے آں، بسم اللہ۔ بڑا فلیور پا کے دتا ماشاءاللہ آئس کریم تے، بہت ہی زبردست ہے۔ سب توں زیادہ ساڈے بھائی ہور پیارے نیں تے اج انہاں گلاں کیتیاں نیں۔ اچانک ہی میں جا رہیا سی ادھر تے بھائی ہور قدرتی مل گئے، میں تہاڈے نال وی شیئر کریے۔ تے بھائی ہوراں بڑیاں زبردست گلاں کیتیاں نیں، اگر کوئی سمجھے جناب۔ تے ویڈیو دا اختتام ایتھے ہی کراں گے جناب۔ زندگی رہی تے فیر ملاں گے کسے ہور ویڈیو چ، کسے ہور جگہ۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔ میں کھاواں آئس کریم، تسی اپنی لبھ کے کدھروں ہوروں لے آؤ۔ کڈھو۔ مہربانی، شکریہ سر، بڑی مہربانی۔ کوئی مسئلہ نہیں، تابعدار ہاں جناب۔ چلو، اللہ سوہنے حوالے، زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ انشاءاللہ، انشاءاللہ جناب۔ ٹھیک ہے جناب، کڈھو گڈی اپنی۔ اللہ۔